مسلمانو تسی کیسے مسلمان ہو پیغام دین والا عرش والا رب رحمان پیغام دین والا میرے پاک پیغمبر نے یار تو کیسا مسلمان ہے نہ پیغمبر دی آواز تے لبیک آکھیا نہ اللہ دی آواز تے لبیک آکھیا اللہ کہندا اے ایمان والے ہو اللہ ایمان پہ پیغام دیندا ہے اعوذ باللہ من الشیطان الرجیم وکلا ربک اللہ تعبدو إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبرهما أو كلاهما فلا تكن لهما أف ولا تنهرهما وكن لهما قولا كريما تب میں پھر آپ کو گرمانے کے لیے آپ کے دلوں کو ابھارنے کے لیے آپ کے اسی گاؤں کے شارع اسلام شارع توحید و سنت فاضل نوجوان مقرر حمد العزیز حضرت مولانا ثنا خان مصطفیٰ محمد عثمان شاکر صاحب سے گزارش کروں گا کہ وہ مائک پہ آئے انشاءاللہ چند اسرار عظمت ماں دے حوالے دے نال اردو بعد ان شاء اللہ اجازت سارے ساتھی پیار محبت نال سننا ان شاء اللہ فائدہ ہو جائے گا کہ آواز مارنی نے کس باپ وانگوں پت کہہ کے کس گل لام نہ نہیں آواز مارنی نے کس باپ وانگوں پت کہہ کے کس گل لام نہ نہیں لک درد ونڈا من گے یار بلی لک درد ونڈا من گے یار بلی تے وانگ باپ کس درد ونڈا من نہیں کروڑا خیر خایو سن وچ دنیا کروڑا لکھاں خیر خایو سن وچ دنیا وانگ باپ کسے سمجھام نہ نہیں کر خدمت رج کے باپ دی پترا اس نعمت مڑ پھر آم نہ نہیں اس نعمت مڑ پھر آم نہ نہیں الفت ہمت جاگت اور قربانی یک جان جس میں دیکھیں وہ بابا جانی یک جان جس میں دیکھیں وہ بابا جانی ہم ہو گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا ہم ہو گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا تیری یاد ستاتی ہے بابا ایک رو ایک بار تو لوٹ کے آ بابا آ جائیں گے ماں کہتی ہے یہ کہہ کے روتی رہتی ہے آ جائیں گے ماں کہتی ہے یہ کہہ کے روتی رہتی ہے میں جاتا ہوں گھبرا بابا ایک بار تو لوٹ کے آ بابا ہم ہو گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا میں تنہا پڑھ لے جاتا ہوں اور تنہا واپس آتا ہوں میں تنہا پڑھنے جاتا ہوں اور تنہا واپس آتا ہوں کوئی لینے نہیں
آتا بابا ایک بار توں لوٹ کے آ بابا میرے اس گاؤں دے اندر رہنے والو اردا کی رتوں آنے والو قرآن سنت دے پروانے ہو اصل دے اندر میں پیغام اس وجہ تو دینا چاہنا اج تیرے میرے معاشرے دے اندر بھی معاذ اللہ ایسے نوجوان لوگ گئے ایسے لوگ پیدا ہو رہے جڑے اپنے بڑھے والے دین نو اولڈ ہاؤس دے اندر اولڈ ہوم دے اندر چھڈن واسطے پسند کر لیندے نے او یار خیر دا طریقہ کار نو تسینے دے نال لگا لیا حالانکہ اپنی گل نہیں تیرے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ والہ وسلم نے فرمایا راغی ما الفو ثم راغی ما الفو کیلا من یا رسول اللہ تین مرتبہ میرے آقا نے فرمایا او بندے دا نک خاک لود ہو گیا تباہ کو برباد ہو گیا بندہ کیلا من یا رسول اللہ عرض کیتی پیغمبر سونیا کیڑا انسان ہے فرمایا جن نے بڑھاپے دے اندر والدین وچوں دوواں نوں یا اک نوں پا کے اون دی خدمت کر کے اللہ دی جنت دا حقدار نہیں ہو گیا او بندہ بدبخت کائنات دے اندر زندگی بسر کرنے والو اپنی گل نہیں ذمہ داری دے نال گل کر رہے ہو الجامع الکامل فی الحدیث الصحیح الشامل دے اندر انہاں جدوں تبویب قائم کیتی چپٹرائزیشن باب قائم کیتا باب دے اوتے سرخی بنی ہے کہ لوگو جڑا والدین دا فرما بردار ہو جاندا ہے نا جڑا والدین دا تابے دار آنکھیں لگن والا بن جاندا ہے جڑا والدین دی فرما برداری کرن والا پھر اللہ تعالی اونوں مستجاب الدعوات بنا دیندے نے او ہاتھ اٹھائے نا پھر اللہ اس دے ہاتھ رد نہیں کردے حدیث او غار والی ذکر کیتی جڑے بندے تین غار دے اندر پھس گئے انہاں وچ ایک ایسا بھی انسان جن نے اپنا عمل پیش کیتا ہے اللہ میں بکریاں چروان والا میں بکریاں دا چھیڑو آقا جدوں میں شام نو پیغمبر فرمایا جدوں بندہ شام نو واپس آندا دودھ دھو کے دے والے دہم دے سرانے کھڑے ہو جاندا عمل پیش کیتا ہے اللہ ایک دن میں چراندا اگے چلا گیا ٹائم بہت ہو گیا واپسی تے لیٹ ہویا جدوں واپسی آیا دودھ دھویا تے والے دہم دے سرانے آیا میرے والے دہن سو گئے گل مختصر ہے جڑا والے دہم دے نال ادب کردا پیار کردا پھر اللہ او دے اٹھے ہوئے ہتھاں دی لاج ضرور رکھدا ہے اگلی روایت ایک ہور سناواں تینوں پیغام دیواں تے گل اختتام دے ولے آ ابن عباس دے کولے آیا آن والا سوال کہندا ہے کہ میں ایسا بڑا گناہ کر بیٹھا میں کسے نوں قتل کر بیٹھا وا میری معافی ہے کہ نہیں اس تو پہلے کہ پیغمبر دی حدیث بھی شاگرد دے طور تے عرض کر دیواں آن والا آیا سوال کی تاکا سب تو زمبل عظیما آقا میں بہت بڑا گناہ کر بیٹھا وا فحلی من توبہ کیا میرے واسطے کوئی توبہ دا حل ہے کہ نہیں سرکار فرمایا کہ تیری والدہ زندہ ہے کہ لگا آقا والدہ تے کائنات ڈر گئے فرمایا فحلی من خالہ کیا تیری خالہ زندہ ہے نام یا رسول اللہ کا میری خالہ تے زندہ ہے فرمایا جا چلا جا خالہ دی خدمت دے اندر تو لگ جا مقصد ہے خالہ دی خدمت کرے گا اللہ تیرے گناہ معاف کر دے گا لوگوں میرا گناہ گار دا ایمان ہے جے خالہ دی خدمت کرن دے نال اللہ وڈے گناہ معاف کر دے گا تے والے دہم دی خدمت کرن نال اللہ سارا کھاتا ہی صاف کر دے وے سارا کھاتا تے پوچھو انہاں کولو نا اے جڑے بچے بچپن دے اندر یتیم ہو گئے جنہاں نوں او موجاں نہ ملیاں او چیزاں نہ ملیاں جو ایک باپ لیا کر کے دیا کر اج ماں بھی تسلی دیندی ایو کہندی کہ پتر چپ کر تیرا پیو گھر دے اندر آئے گا نا میں فلاں چیز لے کر کے دیواں گی فلاں چیز تینوں منگوا کر کے دیواں گی تے کائنات والے پھر جنہاں دے باپ ٹر جان نا انہاں دی ماں نوں پتہ کر دے چولہے مسا چلنے نے تے بچیاں دے اخراجات انہاں دی تمناواں خواہشات نوں کون پورا کرے اج پوچھو انہاں لوکاں نوں تے پڑوسیاں نوں بھی چاہیدا ہے اپنے بچیاں دے نال نال جڑے تہاڈے گھراں دے اندر اقربا رشتے دار پڑوس دے اندر یتیم بچے نے انہاں دا خیال کریا جدو تواڈے بچے چیزاں من پسند اپنی چیزاں لیندے نا پھر انہاں دے دلاں نوں بھی کچھ ہوندا ہے انہاں دا خیال کریا کر اے کہن والا بڑا پیغام دے گیا ہم ہو گئے گئے تنہا بابا ایک بار جو لوٹ کے آ بابا بابا اپنے بچہ اپنے باپ نو یاد کر دے تے نال ترجمانی کر گیا میں تنگا پڑھنے جاتا ہوں اور تنگا بابا
سیاہ جاگو کوئی لین نہیں آتا بابا ایک بار چلوٹ کے آ بابا میری جماعت بڑے بڑے علماء میری جند جان فاضل نوجوان مقرر شان حضرت مولانا عمر فاروق صدیقی صاحب حافظ اللہ تعالی اور انہوں نے استاد ساڑے استاد بھی حضرت مولانا شیخ القرآن قاری اسماعیل میر محمدی حافظ اللہ تعالی تشریف فرمانے اور علماء دے علاقے دے قاری محمد حدایت اللہ صاحب حافظ اللہ تعالی اور علاقے والے الحمدللہ تشریف فرمانے پیار محبت دا پیغام ہے ہم ہو گئے گئے تنہا بابا ایک بار چلو ٹکیا بابا تے اے میسج دے گیا دنیا دی پہچان چڑھ گیا دس گیا جب آپ تے رونق میلے تے آج عید کے دن بھی اکیلے تھے بابا آپ تے رونق میلے تے آج عید کے دن بھی اکیلے تھے تیری یادوں نے دیا یادوں نے تڑپا بابا ایک بار چلوٹ گیا بابا ہم ہو گئے گئے تنہا بابا ایک بار چلوٹ گیا بابا تے روگاں وچوں او یار رو گئے نوکھا روگاں وچوں او بھائی رو گئے نوکھا کہ جس دا نام غریبی ویخ کے مشکل ویلا کنڈ کر جان دے سب رشتے دار قریبی اے بچن بھی اینا دے اندر پیغام دیتا ہے بابا جب آپ تے رونک میلے تے آج عید کے دن بھی اکیلے تھے دیا یادوں نے تڑپا بابا ایک بار تلوٹ کے آ بابا بابا جب سے تم روٹ گئے سب رشتے ناتے ٹوٹ گئے بابا جب سے تم روٹ گئے سب رشتے ناتے ٹوٹ گئے یہ کیسی ہے دنیا بابا ایک بار جلوٹ کے آ بابا اور باپ اولاد دا رشتہ وکرا ہوندا اے تر جاوے جد باپ تے رونا پیندا اے تر جاوے جد باپ تے رونا پیندا اے یارو شیرا وانگو اے جینا باپ سکھا دیندا آپ دکے کھا کے اولاد پڑھا دیندا او بہنو شیرا وانگو اے جینا باپ سکھا دیندا آپ دکے کھا کے اولاد پڑھا دیندا او دس گا اے دا حوصلہ غور کیندا اے دس گا اے نا حوصلہ غور کیندا اے باپ اولاد دا رشتہ وکرا گھلدا اے ٹر جاویں جد باپ تے رونا پیندا اے باپ اولاد دا رشتہ وکرا گھلدا اے اوے کندے باپ دے بچپن دی سواری سے اے دیدے ہاتھ دی جوٹنی وکرے نظارے سے پتران دی ہر گل ہی باپ سیندہ اے
باپ اولاد دا رشتہ وکرا دوندا اے پیغام انہاں دو جواناں نوں دیواں گا جڑے گل گل تے اج اپنے والدین دے نال لڑ دے نے اپنی ماں نوں ٹوک دے نے گل گل تو روک دے نے ویر سنیا اے میرا پیغام اے اثر کرے نہ کرے سن تو لے میری فریاد نہیں غداد کا طالب یہ بندہ آزاد ایک پیغام اے جڑا تینوں تیرے وڈے دیندے نے ایک پیغام اے تینوں تیرا استاد کہندا اے ایک پیغام اے تینوں بلا کے وزیر اعظم کہندا اے او دی نوعیت ہو رہے ایک پیغام تینوں وزیر آدم دے وے او دی نوعیت ہو رہے ایک پیغام تینوں امام کعبہ دے وے تو بڑا خوش ہوئے گا امام کعبہ نے مینوں مخاطب کر کے بعد دفعہ انسان نے گل نہ مننی ہوئے کسے وڈے دے کہن دی وجہ تو اوندے ادب دا حیا کردیا ہویا او نیوی پا کے گل نوں تسلیم کر لیندا ہے مسلمانو تسی کیسے مسلمان ہو پیغام دین والا عرش والا رب رحمان پیغام دین والا میرے پاک پیغمبر نے یار تو کیسا مسلمان ہے نہ پیغمبر دی آواز تے لبیک آکھیا نہ اللہ دی آواز تے لبیک آکھیا اللہ کہندا ہے اے ایمان والےو اللہ ایمان تے پیغام دیندا ہے اعوذ باللہ من الشیطان الرجیم وکذا ربک اللہ تعبدو الا ایہ وبالوالدین احسانا اما یبلغن عندك الكبعدهما او كلاهما فلا تكن لهما اف ولا تنهرهما وكن لهما قول الكريم اس ادب دے اندر صرف اس ادب دے اندر کہ میں مسلمان مینوں حکم میرے خدا نے دیتا میرے پیغمبر نے دیتا اس وجہ تو جھکایا کر انہاں دے اگوں مقابلہ نہ کریا کر ہر گل تیری باپ مندا رہیا تیرے واسطے کی کچھ محنتاں نہیں کیتیاں پردیس کٹیا تیرے واسطے دیہاڑیاں کیتیاں محنتاں کیتیاں مزدوریاں تیرے واسطے جیندے رہنے جدوں دا تو پیدا ہویا نا جین دا مقصد ہی چھڑ دیتا مقصد تیرے واسطے جیندا کندے باپ دے بچپن دی سواری سے دیدے ہاتھ دی جھوٹنی وکر نظارے سے پتران دی ہر گل کی باپ سیندائے باپ اولاد دا رشتہ وکرا گندائے دو منٹا دے اندر عظمت ماں دے خوالے دے نالتے میرا اشار ماں دے دل نرم گلابوں تے قد کرن قبول جدائی کر دے من قربان خزینے تے کر لین قبول گدائی تے پتران دا ہر عیب چھپاون تے نہ کرن او ناں دی برائی بھائیو جے محروم مرادوں او جن قدر نہ مان دی پائی جے ٹر گئی ہے قبر اندر اوے ویرا ماں نہیں لبنی اوے ویرا ماں نہیں لبنی اے ہو جائی ٹھنڈی تے مٹھڑی کتے بھی چھا نہیں لبنی اوے ویرا ماں نہیں لبنی جدوں دنیا ستاوے گی تینوں مایا دیاوے گی جدوں دنیا ستاوے گی تینوں مایا دیاوے گی تینوں مایا دیاوے گی تو رو رو کے پکارے گا تو رو رو کے پکارے گا پا
کرو دوہا نیوں لبنی اے ویرا ماں نیوں لبنی جے ٹر گئی نا قبر اندر او بھائیو ماں نیوں لبنی اے سجنو ماں نیوں لبنی تو کر خدمت دوا والے سدائے نال نہیں رہندے سدائے نال نہیں رہندے تو کر خدمت دوا والے سدائے ساک نہیں رہندے سدائے نال نہیں رہندے تو بھول کے وی کدی مانو کدے وی نا نہیں کرنی اے ویرانا نہیں کرنی جو ٹر گئی ہے قبر اندر اے ویراما نہیں لبنی اے بائیو ماں نہیں لبنی رویں گا پشتاویں گا جے دل ماندا دکھاویں گا رویں گا پشتاویں گا جے دل ماندا دکھاویں گا جے دل ماندا دکھاویں گا غماں تو سر چھپاون لئی کتے وی تھا نہیں لبنی اے ویراما نہیں لبنی السلام ورحمۃ اللہ وبرکاتہ